بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. برادران اسلام، قابل قدر بزرگوں، دوستوں، عزیزوں، نوجوان شاہینوں، خالصتاً تبلیغی اصلاحی پروگرام دے حوالے دے نال آج اساں سارے ساتھی اللہ دے گھر وچ اکٹھے ہوئے ہیں. اللہ کے دعائے یا الہ العالمین جویں اسی اج سارے ساتھی اکٹھے ہیں، اللہ کل قیامت دے دن اپنے سونے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوض کوثر تے سانو ایویں اکٹھے فرما. آمین. تواڈے احباب دے نال بہت دیرینہ ایک دینی اور روحانی رشتہ ہے. برخوردار برادر عزیز، میری جماعت دے جوان سال ترجمان قاری محمد آصف صاحب ربانی، انہاں دا حکم پہنچیا کہ تسی اتھے حاضری دینی. تے میرے ذہن دے اندر یہی دینی اور روحانی جو ساڈا اللہ نے رشتہ بنایا انہاں قدراں دا احساس سی کہ میں پھر فور ہاں کر دیتی. میں امید ہے انشاءاللہ تعالی جویں انہاں عظیم قدراں دا احترام کرتے ہویا میں تہاڈی خدمت حاضر ہویا، تسی بھی انشاءاللہ انہاں قدراں دا احترام کرتے ہوئے میرے نال تعامل فرماؤ گے. میں کوئی اتنا بڑا خطیب نہیں، یہ بھی ذہن رکھیا جائے، جیڑا اپنی خطابت دی شعلہ نوائی نال یا آواز دے ترنم دے زور تے تانوں اپنے ول متوجہ رکھ سکا. بہرحال اللہ دے عطا کردہ نعمت دے حوالے نال کوشش کراں گا کہ اپنی گفتگو دے دورانیے دے اندر نہ تانوں تھکاوٹ محسوس ہوئے تے نہ تانوں اکتاہٹ محسوس ہوئے. میں جس وقت محسوس کیتا کہ میری گفتگو دے گرفت کمزور ہو رہی ہے، میں تانوں بہت کچلے نہیں دینے، میں اس وقت اپنی گفتگو بند کر دیں. ساریاں تعریفاں اس سونے رب دیاں جیدہ سارا جہان محتاج ہے، وہ کسی دا محتاج نہیں. اللہ جس نوں چاہے بدا دے وے، اللہ جس نوں چاہے کٹا دے وے، اللہ جس نوں چاہے آباد کر دے وے، اللہ جس نوں چاہے اجاڑ دے وے. جنوں میرا رب بدا دے وے انہوں کٹا کوئی نہیں سکتا، جنوں میرا رب کٹا دے وے انہوں بدا کوئی نہیں سکتا. جن ورشہ والا رب آباد کر دے وے انہوں اجاڑ کوئی نہیں سکتا، تے جنوں میرا رب اجاڑ دے وے انہوں وسا کوئی نہیں سکتا. یہ اس بے نیاز رب دیاں مرضیاں نے. اللہ چاہے مصر دیاں منڈیاں دے اندر نیلام ہون والے برتے نوں عزیز مصر بنا دے وے، اللہ چاہے مکے دے محلہ مالا دے اندر پیدا ہون والے یتیم بچے نوں نبیوں دا سردار بنا دے. عزیز مصر دا دربار لگایا، تمام وزیر مشیر اپنی اپنی مسجدہ دے تشریف فرما لے. اچانک شور پیدا ہویا، کہنے کہ پتہ کرو یار شور کیڑی گل دا. جدوں پتہ کرایا
معلوم آیا کنانی شہزادے عزیز مصر دے دربار میں آ رہے ہیں. تمام وزیراں مشیراں دی نگاہ میں گیٹ تے لگ گئی. اچانک 10 نوجوان بڑے سجیلے تے بڑے گبرو بڑے روب تے بڑے دبدبے والے 10 نوجوان داخل ہوئے. انہاں دی جوانیاں انہاں دا دبدبا انہاں دا جلال ویکھ کے تمام وزیر مشیراں پھر ہی رہ گئے. اولاد پیغمبر خرامہ چلی آ رہی. عزیز مصر دے سامنے آ کے ہاتھ بن کے کھڑے ہو. وزیر مشیر بڑے حیران ہوئے بھی بندے چنگے سن بالکل ہی رڑ گئے. جو چنگا بندہ رڑدا تے بندے حیران ہوندے. اولاد پیغمبر عزیز مصر دے سامنے ہاتھ بن کے کھڑے. عزیز مصر نے ایک مکالمہ کرتے نے اللہ نے انہاں دے مکالمے دا قرآن بنا دیتا. مکالمہ کی کرتے یا ایھا العزیز مسنا وآہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. پتہ نہیں بڑے معیار سے پورا اتر رہا کہ نہیں تسی ایک مخصوص لہجے دے سننا. تکبیر تکبیر مسلک حق العزیز. عزیز مصر دے سامنے ہاتھ بن کے کھڑے کہنے لگے عزیز مصر غربت نے ساڈی بس کرا دتی. ساڈے کول پونجی بھی اتنی کوئی نہیں. تھوڑی جی پونجی لے کے آیا یہ بدلے سن غلہ دے دے. عزیز مصر کہنے لگے کنانی شہزادو غلہ تے میں تانوں بڑا دیاں گا. پہلی باری آئے ادوں بھی بوریاں بھر دتیاں. دوسری باری آئے ادوں بھی بوریاں بھر دتیاں. غلہ تے میں تانوں ہن بھی بڑا دیاں گا پر ہن تانوں میرے سوال دا جواب دینا پائے گا. اولاد پیغمبر بڑی حیران پریشان کتھے اسی منگتے سوالی لوگ کتھے عزیز مصر یہ سانو پوچھنا کی چاہتا. عزیز مصر سوال کرتے نے قال هل علمتم ما فعلتم بيوسف. ہم پتا کہ تساں یوسف نال کی کیتا. اولاد پیغمبر دے پیراں تروں زمین نکل گئی. ساڈیاں ظلماں دیاں کہانیاں بادشاہاں دے درباراں تک پہنچ گئیاں تے نال کہن لگے یار گل سمجھ نہیں ہوندی اساں تے غلام بنا کے بھیج دتا ہے. اس ویلے دی گل یا یوسف نو پتا یا عرشاں والے رب نو پتا یا سانو پتا. عزیز مصر نو کیویں پتا لگ گیا. موقع دا مرکز پیا بولدا ہے ایویں اندھیرے دے اندر تیر چلا رہے ہیں. ایک کہنے لگا یار سیاںا بڑا ہے کتے حسن و جمال دی بنیاد تے عزیز مصر نہ بن گیا ہوے. دوسرا کہنا یار عقل دی گل کر اساں غلام بنا کے بیچ دتا پتہ نہیں کیڑیاں ملکاں دے اندر کیڑا منیاں وچ وکدا پھردا او کیویں عزیز مصر بن گیا. ایویں اندھیرے دے اندر تیر سٹ دے نے قالوا انک لانت یوسف. کہنے لگے سانو تو یوسف لگنا ہے. میرے اللہ نے فرمایا میرے پیغمبر کوئی بات چھپاؤنی نہیں. پہلی باری آئے کوئی گل نہیں کرن دیتی. دوسری باری آئے کوئی گل نہیں کرن دیتی. جتنی دیر تک میرا رب اجازت نہیں دیندا اتنی دیر تک نبی بھی گل نہیں کر سکتا. عقیدے دی گل. جناب یعقوب کو نہیں پتا کہ یوسف کتنے زندہ یا فوت ہو گیا. جناب یوسف کو تو پتا ہے کہ میرا باپ کنان دے وچ رو رو کے اکھاں دی بنائیاں چلے گئیاں لب کبرا ہو گیا. اے تو قاصد بھیج دیواں کو سنیا کر دیواں کو پیادہ کر دیواں کو چٹھی پتر کر دیواں کہ ابا جی پریشان نہ ہویا جے میں تے رنگا جو واسطہ پیا. اور جنی دیر تک رب اجازت نہیں دیندا انی دیر تک نبی بھی گل نہیں کر سکتا. کہنے لگے قالوا انک لانت یوسف. سانو تو یوسف لگنا ہے. اللہ نے فرمایا میرے پیغمبروں ساری گل کھول دے. عزیز مصر نے جواب دیتا قال انا یوسف وہذا اخی. میں یوسف ہاں آج میرا بھائی بنیامین. اولاد پیغمبر حیران بھی بڑی ہوئی تے پریشان بھی بڑی ہوئی. پریشانیاں تے اس گل دیاں لگ گئیاں اساں یوسف دے ظلم بڑے کیتے نے. آج پولیساں دا مالک آج فوجاں دا مالک ہے. پتہ نہیں سانو سزاواں کی دے گا.
हैरानी इस गल की लग गई, कहने लगे यार गल समझ नहीं पई आउंदी, असां ते गुलाम बना के विच आए, अजीज मिस्र किवें बन गया। खुद कहने लगे सोना बड़ा है, अपने हुस्न जमाल की बुनियाद उत्ते अजीज मिस्र बनया। खुद कहने लगे सियाना बड़ा है, अपने अकल की बुनियाद उत्ते अजीज मिस्र बनया। जनाब यूसुफ दियां चीखां निकल गईयां, फरमान लगे ना ना मेरे भाई, ना मेरे हुस्न दा कमाल है, ना मेरी अकल दा कमाल है। कद मन्नल्लाहु अलैना, इहते अरशों वाले रब दियां रहमतां दे कमाल ने, जिसने मंडियां दे अंदर नीलाम होने वाले बर्दे नूं अजीज मिस्र बना दिता है। हर शय ते कादर कदीर है तू, जो चाहना है करके वखा देना है। कीड़े वास्ते पत्थर दी तह अंदर हरे गाह दी तेड़े उगा देना है। अबरा काबर जद काबे नूं ढाउण आया, तू हवा बीला नूं हुक्म सुना देना है। ओ चुंजा चो कैंकरां घेर देने, तू उन्हां ते बम बना देना है। किते अग दा बोरा कोई नैन टुरदा, तू पैगंबरी कर बता देना है। देखे पर्दे नूं ताज पैगंबरी दा, तख्त मिस्र दे उत्ते बहा देना है। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर। अल्लाह चाहे मिस्र दियां मंडियां के अंदर नीलाम होने वाले बर्दे नूं अजीज मिस्र बना देवे, मक्के दे महल्ला माला के अंदर पैदा होने वाले यतीम बच्चे नूं नबियां दा सरदार बना दे। एक दिन अल्लाह ने नाज़ अपने महबूब को फरमाया, फरमाया वा अम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, ए मेरे अज़मत वाले महबूब अपने रब दियां नेमतां बयान कर, अपने रब दियां नेमतां दा जिक्र कर। तुहाडे ज़हन दे अंदर भी सवाल आ रहा होएगा, मेरे ज़हन दे अंदर भी सवाल आ रहा, ए मेरे अल्लाह किहड़ियां किहड़ियां नेमतां दा जिक्र करे। बाप ने तो वेखण नहीं दिता, लाल दा छोटी उम्र दे अंदर फौत कर दित्ती, नाल दा जम्मिया वीर नहीं अता फरमाया, नाल दी जम्मी हुई शीरा नहीं अता फरमाई। ए ओ मोहब्बतां वाले ओ हिम्मतां वाले रिश्ते ने, इन्हां रिश्तियां दी तकदीर से नहीं, इन्हां रिश्तियां नूं बंदा दुनिया दी जिंदगी गुजारने वास्ते सुकून समझदा है। इत्थे खुद भी नहीं, साडी जमात के एक बहुत बड़े मुतहरक साथी ने कारी बशीर अजीजी साहब, उन्होंने इत्थे दो तीन लफ्ज़ जोड़े तो बड़ा कमाल कीता। फरमांदे ने भैणा डैम दुआ दे लोगो ते हुंदे वीर वीरां दियां बावां, बाप सिरां दे ताज अजीजी ते मावां ठंडियां छावां। इत्थे कुछ भी नहीं, बाप वेखण नहीं दिता, वालदा छोटी उम्र च फौत हो गई, नाल दा जन्ना भरा कोई नहीं, नाल दी जन्मी हमशीरा कोई नहीं। अल्लाह नाज़रा फरमांदा अम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, सोने अपने रब दियां नेमतां बयान कर। मालूम हुंदा इन्हां सारियां नेमतां नालों कोई अनोखियां तो कोई निरालियां नेमतां अल्लाह ने अपने महबूब नूं अता फरमाई। अल्लाह फरमांदे वा अम्मा बिनिअमति रब्बिका फहद्दिस, सोने अपने रब दियां नेमतां बयान कर। या अल्लाह केड़ियां नेमतां बयान करा। अल्लाह फरमांदे सोने मेरियां अतावां वाल वेख, मेरे इनामात वाल वेख। तेरे तो पहला मेरे बड़े नबी आए, आला तो आला, चढ़दे तो चढ़दे, बढ़दे तो बढ़दे, पर जेड़ा भी आया कोई एक बस्ती वाला आया, कोई एक कबीले वाला आया, कोई 100 वाला आया, कोई 1000 वाला आया, कोई लाख वाला आया, कोई 10 लाख वाला आया। पर सोने जदों तेरियां वारियां आईयां, ऐसी सारियां ही हदबंदियां तोड़ दित्तियां ने, अल्लाह दियां रहमतां ऐलान कर दियां ने। वमा अरसलनाका इल्ला काफ़तन लिन्नासी बशीरन व नज़ीरा।
دتیاں نے سونے تو 100 وار نہیں 1000 وار نہیں ایک قبیلے وال نہیں ایک شہر وال نہیں سونے ہن جتھوں تک میری خدائی ہوئے گی اتوں تک تیری مصطفائی ہوئے گی سونے میری خدائی دی حد کوئی نہیں محبوبہ تیری مصطفائی دی حد کوئی نہیں اللہ دے قرآن دا دوسرا انداز جب اللہ نے اپنی ذات کا تعارف کرایا فرمایا الحمدللہ رب العالمین تے جب اپنے قرآن کی گل سنائی فرمایا ان هو الا ذکر للعالمین تے جب اپنے گھر کی گل سنائی فرمایا ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وهدى للعالمین تے جب سونے محبوب دی واریاں آئیاں فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ رب العالمین رب دا قرآن ذکر للعالمین اللہ دا گھر ہدى للعالمین آمنہ دا سونا یتیم رحمت للعالمین عالم دی جمع عالمین کنے عالم نے بعد نے آکھیا 18,000 عالم بعد نے لکھیا 4 عالم توجہ کری بچیاں دا اپنا عالم جواناں دا اپنا عالم بڑھیاں دا اپنا عالم خواتین دا اپنا عالم مرداں دا اپنا عالم نوریاں دا اپنا عالم آبیاں دا اپنا عالم درندیاں دا اپنا عالم پرندیاں دا اپنا عالم نباتات دا اپنا عالم جمادات دا اپنا عالم ہن اللہ دا قرآن پڑھ وما ارسلناک الا رحمۃ للعالمین محبت نال دو جملے کہن دے اللہ دا سونا نبی کلیاں بریلویاں واسطے رحمت نہیں کلیاں جو بندیاں واسطے رحمت نہیں کلیاں اہل حدیثاں واسطے رحمت نہیں کلیاں عربیاں واسطے رحمت نہیں کلیاں اجمیاں واسطے رحمت نہیں اللہ دا سونا محبوب اپنے واسطے رحمت بیگانیاں واسطے رحمت سجناں واسطے رحمت دشمناں واسطے رحمت درندیاں واسطے رحمت پرندیاں واسطے رحمت وما ارسلناک الا رحمۃ للعالمین کنا کے رحمت سونا محبوب سبحان کدے کدے دل چ گل ہوندی ہے یا اللہ کدے سما بریلوی نوں دیوبندیاں نوں ایڈیسن نوں ایک سٹیج تے اکٹھا کر دے تے ہر مسلک والا بندہ اپنے مسلک دی روشنی کہنا تو چاہیے کہ قرآن حدیث کی روشنی نہیں ہن جڑی گل دعوی کرتے ہیں اپنے اپنے مسلک دی روشنی سونے نبی دی عظمت سونے نبی دا احترام بیان کرے تو لوگوں نے اپنے ونڈ کر لے لیکن مصیبت میں ساڈا ڈھول ہی بڑا بڑا چھج کٹتا ساڈی جماعت دے بہت بڑے عظیم خطیب گزرے نے مولانا حافظ عبدالحق صدیقی صاحب اللہ نے قبر کرام دی برکت برسائے ہم کانوں دی تقریر کانفرنس تے عظیم عنوان لگا صداقت مسئلہ کہہ رہے تھے انہوں نے ایک مثال ایک سمجھایا کہ یار اسی بڑے مظلوم لوگ ہیں کہنے لگے بھی ایک مسجد ہے امام سی اکھوں نبینا جڑے نبینے بندے ہوندے انہاں دی اکھاں دی بینائی نہیں ہوندی اللہ نے دل دی بینائی بڑی دتی ہوندی تے مسجد دا خادم وہ بڑا تیز تے بڑا ہوشیار عموماً ویسے مسجد دے خادم سارے ہوشیار ہوندے کیوں مار بڑی پیندی ہے صدر دی بکری جنرل سیکرٹری دی بکری خطیب دی بکری وہ سارے کلے ہی پورا ہے بڑا تیز آدمی بیٹھے سن کے باہر دروازہ کھڑکیا مسجد دا حافظ صاحب نے کہا محمدین پتہ کر باہر کون محمدین گیا کہ حافظ صاحب نے آکھا رکھنا انہوں نے کان ادھر رہا ہے بڑک رہنے لگ گیا ہے جب محمدین واپس آیا فرمایا محمدین کون سی کہتا آپ جی بی بی آئی میرے بی بی کی بھی آئی کہتا جی کھیر دی تھالی لے کے اور حافظ صاحب پوچھتا ہے محمدین کھیر کی ہو جی ہوندی وہ کہے چٹی سفید دودھ بھر گئی وہ نبینے نو کی پتا چٹا کی تے کالا کی چٹی سفید دودھ بھر گئی اب صاحب کو نبی چٹی سفید دودھ بھر گئی کیوں جوندی کہے بالکل بدلے بھر گئی ہمارے بدلا کی ہو جا ہوتا اور خاتم بڑا ہوشیار نے ہاتھ میٹا دیتا کہ آپ صاحب ہاتھ پر آتا آپ صاحب نے ہاتھ پھیر دے میں نڑے کر یار یہ منگی ٹیٹی میں تو نہیں کھاتی جانے یار مجھے تو بھی کھا سامنے ایڈا پنڈا ٹیٹا بنا کے پیش کیتا
اج تو کوئی 20-25 سال پہلے کی گل ہے، میں بس سے چڑھیا تے نال 3-4 مولوی چڑھ گئے، 2 میرے نال بہ گئے، 2 اگلی سیٹ تے بہ گئے۔ تے عموماً اس گل کا تمہیں بھی پتا بھی گڈی تے چڑھدے ساتھ نہ بس تے نال والے سواری پوچھتا بھی یار کتوں آیا کتنے جانا، وہ 2 مقصد ہوندے نے۔ ایک تو مقصد بھی جے بات نہیں کراوے علاقے دا ہوئے تے گلاں کرتے جاواں تے سفر چنگا نہیں بڑھ جائے گا، تے بعض جے نیڑے اتر جاوے تے سیٹ ویلی ہو جائے۔ ہوں بیٹھے تے ایک بار اکھاں تے اشارے کر رہے ہیں، مولوی بیٹھا بھی انہاں کو چھیڑخانی کری، ایک بار کہا باجی السلام علیکم حجی وعلیکم السلام، تسی کنہاں دے مرید ہو؟ میں چھو تو کہا باجی تھوڑی نسبتاں کہدے نال نے؟ ہوں میں دنوں ڈرا بھی جے دستا میں اہل حدیث ہاں انہیں ساری گاہ ہی مینوں ساہ لین دی تیرے باجی تسی کتھے آ کتا آیا؟ میں کہا یار میں کو گجر گل لاواں تے تاں گل بننی ہے، اتنی گل بننی۔ میں کہا باجی میں تے باہر دسا میں توں دس تیرا پیر کیڑا؟ یہ نہ کوئی لڑائی والی گل نہ فرقہ والی گل، ہر مرید نوں حق حاصل اپنے پیر دا تعارف کرا۔ میں کہا باجی میں توں دس توں میرا کیڑا مرید ہے؟ میں رسولی شاہ تُنے پوچھا باجی تسی کہندا ترکی شاہ دا تے میرے کوئی حوصلہ ہو گیا، مگر انہاں کو میں ٹھہرنا نہیں انہاں دے تیرے پوچھا باجی تسی کہندا جی کاماں والی سرکار، تو تیرے پوچھا باجی تسی کہندا جی سرمے والی سرکار، ایک مار کے کہندا مولوی بڑا تیز جہا لگدا بھی سانوں پوچھی جاندا آپ کہندا باجی تسی نہ دسو نا۔ میں کہا کمریا مینوں پوچھ اوے جس پیر دا میں مرید ہاں جیڑی غلامی دا برہن میں گلے وچ پایا جس پیر نال میریاں نسبتاں نے وہ انیاں عظمتاں والا انیاں بلندیاں والا انیاں حفظاں والا او دا نام بندہ ایک واری لوے رب نامہ اعمال 40 نیکیاں درج کرنا۔ مولوی نے مقولے رہ گئے یہ گلا بھی کوئی پیر نہ مگا کمڑے سے بس نہیں، میرا پیر نہیں، میرا پیر تے جہاناں دا پیر، میرا پیر نہیں، میرا پیر تے نبیاں دا نبی ہے۔ دنیا کے اندر بڑے آئے آلہ والا چڑھتے تو چڑھتے بڑھتے تو بڑھتے، پر جیڑا بھی آیا وہ دی سیرتیاں باتاں پیدا ہو تو بات شروع ہو جان کہ جس سونے پیر کو میں مننا وہ انہی عظمتاں والا ارے دنیا سے آیا نہیں، وہ دی عظمتاں دے ترانے دے ڈنگے عالم آواز بجتے پہ۔ اللہ نے تو موقع دے قرآن دیا 2 ایتاں سنائیاں، مولوی ٹھنڈے ہو گئے کہ بیویاں کسٹرڈ پکا کے فریج کر دیں۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا منزلاں پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی علیہ کوئی ہوئی سی، آیا سارے جہان دا چند بن کے جدی وچ بائبل پیش کوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، سمسام زمین نو پاگ لگ گئے، جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں قدم نہیں پڑا وہاں رات آج تک وہی سار ہوئی، جہاں جہاں گزر گیا جتوں لنگدا گیا رنگ لولا گیا۔ کنا کہ رحمت سونا محبوب سبحان ادھر گل مکلی نہیں، اساتین امت دیاں کلمہ ٹوٹ گئی، ما ان مدحت محمدن بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمدی۔ میں اپنی گل کر کے نبی دی شان نہیں بتا رہا، میں سونے نبی دا ذکر کر کے اپنی گل دی شان بتا رہا۔
اساتیر امتیاں کلمہ کٹ دی. حافظ شیرازی بہت بڑا ادیب شاعر گزرے ہے، نیک آدمی، انہیں 4 مصرے لکھے تھے، 3 عربی دے نے، 1 فارسی. یہ مصرے مراسیہ نے بڑے گائے ہیں، قوالا نے، اور غلام علی صاحبی نے بڑا گائے تھا. پڑھنا ہے تو پتہ لگنا. یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نکر القمر. بڑا زور ماریا اے حسن بادشاہ، اے حسن جمال دے شہنشاہ، من انج لگدا کہ 14ویں رات دا چاند تھوڑے چہرے تو چاندنی پدھاری لے کے چمکا. گل تے بڑی کیتی تو پرت کے ویکھیا نا، کہنے لگے یار حق ادا نہیں. اخیر ہتھیار چھوڑ دیتے. لا یمکن الثناء کما کان حقہ کہ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. کہنے لگے سونیا تھوڑی عظمت بیان کرنا جی میں حق بنتا تو ممکن ہی نہیں. یہ ہوندا کم مشکل نو دا اوکھا سوکھا ڈال رہے تھے پاسے. لا یمکن الثناء، یہ ممکن ہی نہیں کہ میں کہنا گل مکا دینا 100 ہاتھ رسا سرے دے گنڈ رب تو بعد کسی دی شان ہے. سونیا میرے تواڈی شان. ایک دن اللہ دے سونے محبوب بیٹھے، میں حسان میرے ناز صاحب نے ممبر دے بٹھایا، آپ سرکار صاحب نے چٹائی دے بہ گیا، فرمایا حسان میری ناز سنا. حسان بیٹھا تھے. حسان کو ایسا ویسا شہر نہیں، حسان دربار ہے سالندہ شہر. رنجا رنجا کر دینی میں آپ کے رنجا ہوئی کہ 2 رنجا آنکھوں میں نو ہیرنا. ایک بابے کنے شہری لیکن حسان اندر شاعر نہیں. حسان دربار ہے سالندہ شہر ہے. شیر حسان آگلا مگر تعین جبریل امین کی ہوندی المعید بے روح القدس. سرکار سامنے چٹائی دے بیٹھے تے حسان دا سر نیواں، شاعر دے تخیل تو پر کھلے نا. کہنے لگیا 14ویں رات دے چاند نال نہ مثال دو. تے زمین نے کہا نہیں حسان یار گل نہیں بننی ہے. بجلی لشکار نال کہنے نہیں، سورج دی چمکار نال کہنا نہیں، ماہ کنانی نے اسے نال کہنے لگے نہیں ہے. ماہ کنانی ورگے تے ہزاراں میرے محبوب دی گھر دے راز رب دے. سرکار نے فرمایا حسان بولتا نہیں. حسان نے جسے اٹھایا، حسان نے نبی دی نعت سنائی، حسان نے خیر کر دیتی. ایس دور وچ اگر دل جنگا جاگدا ہوئے اج بھی حسان دی نعت پڑھیے تے ایمان تے بہار آ جائے. تے حسان نصیباں والا محبوب سامنے گل دا سوال پوچھدا، محبوب بھی سامنے، سرکار سامنے بیٹھے تے حسان کرتا ہوئے اشارے کر کے آسان من کلم ترکت عین واجمل من کلم تلد نساء خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء. کہنے کے سونیا تھوڑے حسن میں کس چیز نے مثال دے کے بیان کراں. سونیا میں تید لگدا ہے تواڈے ورگا سونا میری اکھ نے تکیا ہی نہیں. سونیا تک دی اکھ تو تواڈے ورگا سونا ماں نے جمیا ہی نہیں. خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء. سونیا مینوں انج لگدا ساری کائنات کو اللہ نے اپنی مرضی نال بنایا. آسمان بنائے تے مرضی نال، چند تارے سجائے تے مرضی نال، پہاڑ ٹکائے تے مرضی نال، دریا بہائے تے مرضی نال، کائنات ذرہ ذرہ اپنی مرضی نال بنایا. سونیا مینوں انج لگدا جدوں تواڈیاں واریاں آئیاں اللہ نے تخلیق دی قلم نو روک دتا. نی قلمیں ذرا رک جا. قلم آدھی ہوئی کہ یا اللہ ہن تک چلدی آ رہی ہاں، تو کون آندا جا رہا، میں چلدی جا رہی ہوں. یا اللہ کیوں روک دتا؟ فرمایا نی قلمیں ذرا رک جا. ہن میرے محبوب دیاں واریاں نے، مینوں ذرا اپنے محبوب کولوں پوچھ لین دے. جویں میرے محبوب دے ذوق دیاں لطافتاں چان گیاں، میں اپنے محبوب دے مکھڑے نوں اوویں تیار کر دیاں گا. کانک قد خلقت کما تشاء. سونیا مینوں انج لگدا تسی آکھ دے گئے عرشاں والا رب تہاڈی مرضی دے مطابق تانوں بناوندا گیا. انسان دا چاہت مصطفیٰ دی ہوئے، تخلیق عرشاں والے رب دی ہوئے، تے کیوں نہ شاہکار بنے جناب محمد صلی اللہ علیہ وسلم. صحابی دی کردا کرنا کو بھابی نے کیتا ہے نے اخیر ہی کر دتی. فرماتے ہیں ترجمہ کرنا انج آخر نو تے سب جگ سونا پر میرے پیر جانا
ویکھ کے جس دے نین نشیلے اے خلقت کملی ہوئی آپ بھی سونا تے نام بھی سونا سونا دل دے تار ہلاوے دشمن دے لب جفیاں پان جدو نام زبان تے آوے جن نہیں اعتبار تے کہے محمد آنا کرتا کی بلونا پائی یہ دن میری گھر میں شاکی نا میرے کوئی محبت نال شوق نال ذوق نال عقیدت نال کہہ صحیح محمد ہون ان بچ کے چمڑنے میں مکنا چیز لگا ہوتا سونے نبی دا نام لئیے تے ہون جپیاں پاؤں سونے نبی دا پیغام مان لئیے تے دل جپیاں پاؤں سونے نبی دا نام لئیے تے ہون ایک ہو جان سونے نبی دا پیغام مان لئیے تے دل ایک ہو جان دعا کرو اللہ سانو بھی سارا نجی کر جن نہیں اعتبار تے کہے محمد آکھے تے ازماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے ساتھی آیا اللہ نے سونے نبی کو دروازہ پھڑکایا اللہ نے سونے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے علیہ صاحب تو بعد سرکار فرمایا یار میں تم جاندا نہیں تہاڈے نال ملاقات نہیں ہوئی تے تسی مکے دے رہن والے بھی نہیں لگدے کہنے لگے سونیا گل بالکل ٹھیک ہے اسی مکے دے رہن والے نہیں تہاڈے نال ملاقات وچ پہلی ملاقات ہوئی اللہ نے سونے نبی نے فرمایا جان پہچان بھی کوئی نہیں پہلے ملاقات بھی کوئی نہیں مکے دے رہن والا نہیں یہ سارا مکہ چھڑ کے میرے کو کیویں آیا کہنے لگے سونے میں کتے کام پھسیا ہوا تے میں بڑی کوشش کی میرا کام بنیا نہیں میرے داروں مبارک بندے بیٹھے نا انہوں نے مجھے آخیا کہ جے میں تہاڈے کول آ جاواں تے میرا کام بن جائے اللہ دے سونے محبوب فرمانے تیرا کام کی توجہ کری ذرا تیرا کام کی ہے کہنے لگا سونے میں مکے دے سردار اونٹ ویچ بیٹھا نہ ہن پیسے دیندا تے نہ میرے اونٹ موڑدا چودھری آدمی نے بڑا کربا بندہ میں دوستو دعا کریا کرو اللہ ایہو جے چودھری دی جاڑ وچ آن تو بچاوے اللہ دے سونے محبوب نے فرمایا کیڑا چودھری کہنے لگے سونیا تہاڈی گل بڑی مندا ہے انہاں بندیاں نوں آکھیا تہاڈے تعلقات اودے بڑے نے تہاڈی گل نہیں موڑدا سرکار نے فرمایا اودے نام تے دس کہنے لگے سونیا دا نام ہے عمر بن حشام عمر بن حشام تو گل سمجھ ہوندی ہے یہ دا نام ہے ابو جہل انہیں تو ہم بھی پتا بھی سونے نبی نے کیڑا ہوتا سونا تعلق سے انہوں نے تماش بینا نے مزاق کیتا بھی سونے نبی کو کر دیں سونے نے جواب نہیں دینا ان رہ کے پجار کو جان کے ابو جہل نبی نے گل پہ کہتے تماشا چنگا لگے ادھر دے بندے ہوندے نے محلیاں وچ برادری وچ پنڈاں وچ جنہوں چہری دی چاہ دا بڑا چسکا ہوندا او تھاپی لائی رکھ دا پچھڑے گاہ نوں واہ کام ٹریا اللہ دے سونے محبوب نے فرمایا جدوں نجاشی کہن لگا سونیا عراشی کہنے لگا سونیا میرا میں بڑا پریشان ہوں میرا اونٹ بھی گئے تے پیسے بھی گئے سرکار فرماندے پریشان نہ ہو آ میں تیرے نال چلنا واہ اللہ دے سونے نبی نو رحمت للعالمین دا تاج پہنایا نہ اپنے نو ویکھے نہ بیگانیاں نو ویکھے نہ شہر والے نو ویکھے نہ پردیسیاں نو ویکھے جیڑا بندہ ٹکڑا لے کے آندا سونے محبوب دے نال ٹر پیندے نے اللہ دے سونے محبوب نے فرمایا آ میرے نال عراشی میں تیرے نال چلنا اگے اگے اللہ دے سونے نبی ٹرے جاندے پیچھے پیچھے عراشی ٹریا جاندا واہ عراشی نصیباں والےاں اللہ دے سونے محبوب دے مگر لگ کے ٹر پیا ہے میرے ساتھی او بندہ بڑیا نصیباں والا او بندہ بڑیا مقدراں والا جڑا دنیا جہان دیاں
بستیاں چھڈ کے دنیا جہان دیاں ہستیاں چھڈ کے آمنہ دے سونے یتیم دے مگر لگ کے ٹر پیا ہے ہاتھ نبی دے پھڑائی جینے نچ اپنی چھڈی ساتھ اپنی تے گل کت اپنی بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا جیڑی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی رمش بلے تو پیا خط لکھدا پیا کالا جیا بندہ کدھروں آیا وکدا لالے پریت کالا رنگ بھی شنگار ہو گیا لالے پریت کالا رنگ بھی شنگار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ دے سونے محبوب اگے کے ٹرے جاندے نے عراشی پیچھے پیچھے ٹریا جاندا ابو جہل دی حویلی دے گیٹ تے پہنچے اللہ دے سونے محبوب نے دروازہ کھٹکھٹایا اونوں نہیں آکھیا تو دروازہ کھٹکا اسی بندے غریب بندے ٹردے نہیں جے ٹر پئیے یار موسم بدل گیا گرمی بہت ہے گڈی لے کے گڈی لے اور دو گولڈ کے ڈبے بھی لے آئے آچار بوتلوں میں ایدہ کام اگلا بندے ہونا کہ نہیں ہونا باپی نے اپنا کام بڑا پاتا سونے محبوب نے دروازہ انہوں نہیں آکھیا توں کھڑکا دروازہ بھی آپ کھڑکایا سرکار اللہ دے سونے محبوب دروازہ کھڑکاؤں دا پوجار بیٹھا پوچھتا مانا کرال باب یہ دروازہ کنے کھڑکایا سرکار فرماتے انا محمد صلی اللہ علیہ وسلم ابو جہل سن کے انہیں بھج کے باہر نکلیا جنہیں پیروں دے تھلے پڑوے لگے ہوندے نے باہر نکلیا اللہ نے سونے محبوب نو دیکھیا ساریاں ہوشیاریاں تیز تراریاں چلاکیاں بھول گیا ساریاں مستاقیاں دے جو نکل گئیاں این سیرا نیماجہ کر کے کہنے لگا سونے کیویں تشریف لے آئے ہو اللہ نے سونے محبوب نو دے پیسے لے آ کے دے یہ نہیں آکھے بھی تھوڑا کوئی لین دین ہے یا بندہ ہے یا تم کو جو سڑی پنچایتاں کر دینے کوئی سڑا بندہ کہ میرے ادھر لینی سڑی پنچایتاں مارو پنچایت یہ چلا گیا پنچایت بہ گئی ایک نے پیسے دینے نے دوے نے دینے اور لین والا بھی سچیاں جھوٹیاں قسماں کھا جاتا دین والا بھی جھوٹیاں سچیاں قسماں کھا جاتا ادھی رات ہو گئی گل مکدی نہیں پئی ایک کچھ پنچایتی کہنا یار گل مکاؤ میں تے سویرے طریق تے بھی جانا ہے لوگ کہتے ہیں یار جلدی کرو کسی ٹاک لاؤ بولے میں ایسے دکان بھی کھول رہی ہے ادھی رات ہو گئی ٹاک بھی رہا کہتے ادھے کو پا دو ادھے کو پا دو وہ لگے میرے اندر رہی سڑی پنچایت مار دی سرکار نے پوچھا کہ کوئی طرح لین کو پیسے لے آ کے دے عراشی حرام ہوا کھڑا ایڈی جلال پری آواز سنے نبی دی یہ چودھری دے منہ کوئی نہیں سکتا یہ دیکھو جانا کہتے بھئی میں نہیں پر زیادہ بندہ بڑا کپا تو سرکار نے پیسے لے آ کے دے کہتا کہ ہم نہیں لے آ کے اندر گیا تو پیسے چک لے آیا عراشی اللہ دے سونے نبی دا شکریہ ادا کرتا سرکار کو میں رب دا شکر ادا کر تیرا کام بن گیا پریشانیاں تیری ہو گئی ہیں جدو میں واپس پلٹے دے ذہن میں خیال آیا یار او بندے بڑے چنگے نے جنہوں نے کلیا سے دارالندوا والے پر حسن مکے جو شریر کٹھے ہوئے انہوں نے گل نہیں چلی کہنے گے یار بندے بڑے چنگے نے مینوں بڑے چنگے دا پتا دیتا ہے انہاں دا بھی شکریہ ادا کر لواں جدوں ٹریا ویکھیا انہاں چودھری نے او دے عراشی ٹریا ہوندا کچھ بندے تیز طبیعت دے ہوندے نے کچھ حوصلے والے ہوندے نے جڑے تیز طبیعت والے دورے آواز ماری سنا بھی عراشی تیرا کام بنیا کہ نہیں بنیا کہتا بھائی تھوڑی بڑی بڑی مہربانی تھوڑا بہت بہت شکریہ تساں مینوں بڑے چنگے دا پتا دیتا ہے میرے ساتھی آئے حدیث دے میں گالاں کٹ لا اینوں نجدی کہدا بھابی کہدا جو تیرا دل کر دیا پر اللہ دی قسم ہے اہل حدیث بھی تینوں بڑے چنگے دا پتا پہ دس دے آ جا واپس عراشی پچھتاؤں دا پہ میں جتیاں ٹوٹ گیا پھر کے کدے اوس بوئے تھے کدے اوس بوئے تھے جے میں پتا ہوں گا میں پہلے سونے کو آ جاندہ تے میرا کام بڑھ جاندہ اور میرے میرا ہر بوئے کو تکے کھا کے مڑے گا اور ہون ٹائم میں ہونے آ جا اللہ دے سونے نبی کو آ جا تیرا ایتے بھی کام بڑھ جائے گا تیرا کل قیامت دے دن بھی کام بڑھ جائے گا
اللہ دے سونے محبوب نے مسلم شریف کی روایت باب کو سمیٹیے اللہ دے سونے محبوب میدان محشر لگا ہویا ہر بندہ پریشان اور کھڑا جدوں دی ہال ناکیاں ویکھیاں ہر بندہ ایک دوسرے نال گل کردا کام بڑا خراب ہو گیا بڑے پریشان آ یار کوئی بندہ لبو جڑا رب نال گل کرے پریشانی دے ٹائم ہوئے گا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ رشتے ٹوٹ جان گے طلبداریاں ختم ہو جان گیا باپ بیٹے کو بیٹا باپ کو ماں تھی کو تھی ماں کو ڈبدے پھر گے آخر میں بچ جاؤں میری خیر ہو جائے واہ میرے اللہ ساڑی جناب نے بہت بڑے مفتی نے شیخ الحدیث نے مولانا عبید اللہ عفیف حافظ اللہ نصیحت عطا فرمایا انہوں نے اس وارد 3-4 مصرے جوڑے نے بڑا کمال کرتی فرماتے ہیں ہے حشر دے معاملے بہت مشکل تلسی نقد سودا نہ ادھار ہو سی ساک سین کرابتا دور ہو سن کوئی کسے دا نام خار ہو سی ماں تھی کولو تھی ماں کولو تے بیٹا باپ تو پیا فرار ہو سی اس دن بچے گا او عبید اللہ جڑا نبی دا تابع دار ہو سی ہوئے ظلم دے نال نہ جوڑ دنیا ونڈ لینیاں وارساں ڈھیریاں نے توں کلیاں قبر دے وچ جانا سارا کسے نہ لینیاں تیریاں نے نیکیاں چھوڑ تے بدیاں چھوڑ غافل ایتھے تیریاں آخری پھیریاں نے سچی کر توبہ ہنے عبید اللہ تیرے سر تے موت دیاں گھمن گھیریاں نے دعا کرو اللہ موت محفوظ فرما سارے بھی بولے آمین اللہ کے ولی ہو سوچو تو مولوی کہتا کی جی میں 100 بار بھی دعا منگا میرا تم موت کو بچا لیا بچوں گے تسی 1000 باری آمین آکھی جاؤ ایسے کام نے خراب کیا ایسے بات نے کام خراب کیا اسی توجہ دینی نہیں کہ مولوی نے کرنی اپنی مرضی رب دا واسطہ جنگ جاگو تھوڑا دیا تسی جاگنا تے مولوی نے گجروں فریب دے جان دیا رسیاں ٹوٹنیاں انہوں نے کہنا مولوی مانو مانے جیویں تو کری جائے اس طرح مگر یہ گاڑا کڑی جاتا تاں بھی سبحان اللہ یہ بدعا دندا تاں بھی سبحان اللہ یہ دعا دندا تاں بھی سبحان اللہ بیدار ہو جاگو تھوڑا جا دیکھو مولوی کہتا کہ ایک باری پوچھ رہا بھائی یہ کتوں گل کیتی ہے یہ دوئی باری مولوی ہاتھ سیدھا نہ دے تے مینوں پھڑ لیا بیٹھے پوچھنے والا اللہ نے سونے محبوب نے فرمایا میدان محشر ہر بندہ پریشان تھا میرے رہنا علماء نے میرا توجہ بڑا بندہ جی میں ماڑی کر لے گل میرے بھول جانی تے کم خراب کرے ہر بندہ پریشان حال کھڑا اللہ دے سونے محبوب فرمانے بندے مشورہ کریں گے کوئی بندہ رب کے لیا جناب رب نال گل کرے سارے بندے رل کے جناب آدم کو چلے گئے جناب آدم جواب دے گئے نا میرے پترو اج میں نہیں جا سکتا میرا رب بڑے جلال وچ اذابوا الی نوح تسی نوح کول چلے جاؤ جناب نوح نے بھی جواب دے دیتا تسی ابراہیم کول چلے جاؤ جناب ابراہیم خلیل نے بھی جواب دے دیتا جناب موسیٰ بن عمران کول آ گئے جناب موسیٰ بن عمران بھی جواب دے گئے جناب عیسیٰ بن مریم کول آ گئے جناب عیسیٰ بن مریم نے بھی جواب دے دیتا بندیاں دیاں ٹھیریاں ٹہ گئیاں کلیجے پھسلے پے کلیجے منہ مارے نے ہو کی بڑھے گا جناب عیسیٰ بن مریم فرمان میں ٹھہرو میری گل سنو علیکم بمحمد ایک ہے اذهبوا الى آدم اذهبوا الى ایک نہیں آکھا سورہ محمد مصطفیٰ جاؤ انہاں لفظ تو فرق ہے اذهبوا دون سوائی انہاں لفظوں میں تیرے لفظ جناب عیسیٰ نے فرمایا بڑا فرق ہے وہ فرمایا علیکم بمحمد صلی اللہ علیہ وسلم جیڑا معنی تسی سونے محمد مصطفیٰ نو لازمی پکڑ لیا ہلنا نہیں تو کام بن جائے گا اللہ
دن دن چاہے بتا دے اج سونے نبی نو اتنا بتایا ایک منظر ایسا ہے دائیاں یتیم سمجھ کے چکدیاں نہیں پئیاں آج میرے رب نے انیاں عظمتاں عطا کر دتیاں نے سارا جہان اپنے محبوب دے بوئے تے لیا کے ڈھو دیتا ہے منظر کیسا ہے اب مر گیا سی لڑ کے بریل بھابی جو بندے والے وچ اللہ دی قسم اٹھا کے گل لگا کرنا میدان محشر چلا نہیں پوچھنا تم بریلوی سے تو دیوبندی سے تو بھابی سے اللہ نے پوچھنا دس میرے نبی نال تیرا تعلق کی ہو جا سی میرے نبی نال تیرا رب سارا جہان وسدا سارے جہان تو ہٹدا سب تو کٹدا لیکن آمنہ دے سونے یتیم نال وفا کر ماشاءاللہ رنڈ شریف اللہ و فلم نکل کرتے ہیں السلام علیکم وہ فوت ہو گئے السلام سارا جہان آ رہا ہے ادھر نوح والے آ رہے کتنے جاندے پہ ہو تسی کہڑی سنے مصطفیٰ کو جا رہے ادھر جناب نوح والے آ رہے ادھر ابراہیم و اسماعیل والے آ رہے ادھر یحییٰ زکریا آ رہے ادھر ادریس عیسیٰ والے آ رہے کدھر جاندے پہ ہو کہڑی سنے محمد مصطفیٰ کو کیسا منظر ہوئے گا دیکھر اپنے شان کی بتا دیتی ہے اب توڑ اچھی کر کے بیٹھ کہ سارا جہاں نبی بھی آ رہے ہیں ولی بھی آ رہے ہیں علی بھی آ رہے ہیں عام بھی آ رہے ہیں سارا جہان محبوب کے دروازے تھے یہ سونے نبی فرماتے ہیں میں کسی نے جواب نہیں لجپال پریت نو توڑ دے نہیں ہاتھ دے دا ایک باری پھڑ لیتے نو راہ بچے کدی چھوڑ دے ایدھے کیا بابے آتے ہیں یا اللہ میری خیر جناب نوح نے نگاہ گئی کہ اللہ میری خیر ہر نبی کہے اللہ میری خیر ہر ولی کہے اللہ میری خیر سارا جہان کہے اللہ میری خیر یہ سونا نبی کہے اللہ میری امت دی خیر یہ ساڈا بھی حق بنتا ہے اوکھے ٹائم میں سانو بھی انہوں وفا کرنی ایک صحابی آیا تھا سونا نبی کو کہا سونا قیامت کو ہونی سادہ بندہ تھی سوال ہو سکتا ہے سرکار نے بدل مزاق ہی نہ دوڑا ہے یہ ہے کہ پوچھتا تو نہیں پڑھا نہ آدھا نے سونے نبی نے فرمایا 2 سال میں 4 سال میں آئے سرکار ہونا قیامت کا پوچھتا پہ ہیں ما عادت لہا وہ دے واسطے کوئی تیاری بھی کی ہے ایسے نہیں مگر کہنا جی کچھ نہیں پڑھنے نہ بہتے نفل نمازیں نے نہ بہتے صدقے خیرات نے آسان کسی چھیڑ کے کچھ لوگوں میں دے تیرے جو سیتے آ جاتے تکبیر اولا نہیں کدے چھڑی میں تو جب بابی بھی پڑھتا اشراف بھی پڑھتا ہر مہینے 11 دیگا بھی کرنا ہر سال ایویں گنائی کرتا یہ وہ بندہ جڑا سونے نبی دی مسجد وچ نماز پڑھتا جتھے ایک نماز پڑھی تے کتنا ثواب ملتا ہاں جی نہیں جو سائید اتنے مل جاتا سر سونے نبی دی مسجد نماز پڑھی تے کتنا ثواب ملتا لگ پتہ تک 50,000 صحیح ہے 50 بھی بیعت ہوتی ہے لیکن وہ تو محدثین دی جرہ صحیح روایت یہ ہے 1000 نماز کا ثواب میرا شیر پنجاب بیٹھے نے میرا ایک اپنا ذوق ہے بیٹھا 10واں شاید تعید ہو جائے گی شاید گل بن جائے اللہ دے سونے نبی اللہ کے دعا کرنے یا اللہ مکے نو حرم بنایا خلیل انہیں وہ دے واسطے برکتی دعا کی اللہ مدینے نو میں حرم بنانا تے میری دعا اللہ مدینے وچ مکے نالوں دگنی برکت پا یہ پھر تے یہ تے کر لئیے مکے چ 1 لاکھ نماز دا ثواب ملدا تے مدینے چ ڈبل جو ہو گیا سی فہم ہو گئی تے نال کوئی گل نہیں جے دنیا واسطے گھٹ والے پاسے نہیں جاندے تے چلو کوئی 50,000 مننا 50,000 اس مدی نماز پڑھتا جتے ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب اس امام دے پیچھے پڑھتا جے پیچھے نبی کھڑا ہونا فخر سمجھ دے لیکن پھر بھی کہندا سونے پلے پر سونے ایک گل ہے سارے جہان نالوں اپنے ماں باپ نالوں اپنی اولاد نالوں حتیٰ کہ اپنی جان نالوں بھی زیادہ محبت سونے میں تواڈے نال کردا سونے نبی دا چہرہ خوشی نال گلنار ہو گیا سرکار فرماتے ہیں المرء
ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹੋਏਗਾ। ਰੌਲੇ ਮੁੱਕ ਗਿਆ, ਇੱਕ ਸੌਟੀ ਦੇ ਦਿੱਤੀ ਸਾਨੂੰ, ਜੇ ਕਿਸੇ ਦਿਨ ਲੜਾਈ ਝਗੜੇ ਜਰਾ ਅਸੀਂ ਜਾਗਣ ਤਰਾਈ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਆਪਣੇ ਅੰਦਰ ਦੀ ਕੋੜੀ ਖੋਲ ਕੇ ਵੇਖੇ, ਜੇ ਦਿਲ ਦੀਆਂ ਧੜਕਣਾਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਬਾਦ ਨੇ ਤੇ ਲੱਖ ਲੱਖ ਮੁਬਾਰਕਾਂ ਭਾਈ ਤੈਨੂੰ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਫਰਕ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਤੇ ਦੁਆ ਕਰ, ਯਾ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਉਜੜੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਆਪਣੇ महबूब ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਬਾਦ ਫਰਮਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸੋ ਇੱਕ ਬੰਦਾ ਸਾਥੀ ਆ ਕੇ ਸੁਣਿਆ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਡਰਾਇਆ ਬੜਾ ਤੁਸੀਂ, ਤੇ ਜੇ ਉੱਥੇ ਕੋਈ ਫਸਫਸਾ ਹੋ ਗਿਆ, ਕੋਈ ਅੜਫੜ ਹੋ ਗਈ, ਤੁਹਾਡੀ ਲੋੜ ਪੈ ਗਈ, ਤੁਸੀਂ ਕਿੱਥੇ ਰਹੋਗੇ? ਸਰਕਾਰ ਵੱਲੋਂ ਸੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਤੋਂ ਦੇਣ ਨੂੰ ਕਿਹਾ ਇੰਦਰ ਵੀ ਸਾਂ, ਜੇ ਉੱਥੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਪੁਲਿਸ ਰਾਤ ਤੇ ਆ ਜੀ, ਉੱਥੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਜਾਏਗਾ ਜੀ। ਉੱਥੇ ਵੀ ਨਾ ਹੋਈ ਮੇਰਾ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੇ ਜ਼ਰੂਰ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਜਾਏਗੀ। ਇਹ ਜਿਹੜੇ ਦੋ ਪਹਿਲੂ ਨੇ, ਇੱਕ ਪਹਿਲੂ ਤੇ ਉਲਮਾ ਮੁਤਫਿਕ ਨੇ, ਨਾਲ ਦੂਆ ਮੇਰਾ ਆਪਣਾ ਜ਼ੌਕ ਆ, ਬੁੱਢਾ ਬੰਦਾ ਆਪਣਾ ਵੀ ਜ਼ੌਕ। ਇਹ ਗੱਲ ਪੱਕੀ ਵੀ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਾ ਬੰਦਾ ਉੱਥੇ ਜ਼ਰੂਰ ਪਹੁੰਚੇਗਾ, ਕਿਉਂਕਿ ਸੋਹਣੇ महबूब ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ। ਤੇ ਦੂਸਰਾ ਮੇਰਾ ਜ਼ੌਕ ਵੀ ਨਾਮਾ ਅਮਾਲ ਸਾਡੇ ਤੁਰਦੇ ਪੈ ਤੇ ਸੋਹਣਾ ਨਬੀ ਉੱਥੇ ਕੀ ਕਰਦੇ। ਤੁਸੀਂ ਬੜੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਿਆਸੀ ਹਵਾਲੇ ਨਾਲ, ਤਜਾਰਤ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਵੀ, ਕਾਰੋਬਾਰ ਬਹੁਤ ਬੜੇ ਅਜ਼ੀਮ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਾਸੀ ਤੁਸੀਂ ਲੋਕ ਕਾਰੋਬਾਰੀ ਸਮਝਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਜਿਸ ਮਾਲ ਦਾ ਮਾਲਕ ਸਿਰ ਤੇ ਖੜਾ ਹੋਵੇ, ਜੇ ਮਾਲ ਵਿੱਚ ਕਮੀ ਪੇਸ਼ੀ ਹੋਵੇ ਤੇ ਮਾਲਕ ਕਹਿ ਸੁਣ ਕੇ ਪਾਸ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਨਾਮਾ ਮਾਲ ਸਾਡੇ ਤੁਰਦੇ ਪੈ ਕੋਲ ਸੋਹਣਾ महबूब ਖੜਾ, ਕੋਈ ਧਰਨ ਘੜਦੀ ਦਿਖੀ ਬਣਾ ਛੱਡ ਜਾਂਦਾ ਪੁਲਿਸ ਰਾਤ ਦੇ ਕੋਈ ਨਾ ਲੱਗਿਆ ਹਵਾ ਦੀ ਤਰ੍ਹਾਂ, ਕੋਈ ਬਿਜਲੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ, ਕੋਈ ਘੋੜੇ ਦੀ ਦੌੜ, ਚੰਗੇ ਪਹਿਲਵਾਨ ਦੀ ਦੌੜ, ਤੇ ਕਈ ਸਾਡੇ ਵਰਗੇ ਮਾਤੜ ਕਿਤੇ ਡਿੱਗ ਪਏ, ਕਿਤੇ ਉੱਠ ਖੜੇ, ਗੋਡੇ ਕਿਤੇ ਛਿੱਲੇ ਪੈ, ਤੇ ਚਾਰ ਸਵੇਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਖੜੇ ਵੀ ਮਾੜਾ ਪੁਖੜੇ ਦੇ ਸੁੱਟੀਏ ਥੱਲੇ, ਕੋਲ ਸੋਹਣਾ महबूब ਖੜਾ। ਉਹ ਛੱਡ ਯਾਰ ਜਰਾ ਤੂੰ ਪਾਦਰ ਅੰਗ दुआ करो अल्लाह साडा इवें ही दावा। आमीन। बड़ी गल है। नारा तकबीर, अज़मत मुस्तफा जिंदाबाद, मोहब्बत मुस्तफा जिंदाबाद, नाम मुस्तफा जिंदाबाद, एहतराम मुस्तफा जिंदाबाद, मकाम मुस्तफा जिंदाबाद, लिसान मुस्तफा जिंदाबाद, मुस्तफा हरमत मुस्तफा शफात मुस्तफा शुजात मुस्तफा नारे तकबीर हिब्बे मुस्तफा हज़रत मौलाना बहादुर अली साहब साहब, हिब्बे मुस्तफा हज़रत मौलाना बहादुर अली साहब साहब। सत्याने बगले दे नाल एक पिंड गुजरा का कुतरूवाल, उत्थे मस्जिद इफ्तिताह साडी जमात दे बुजुर्ग वधिया आदमी दी मौलाना अतीकुल्लाह सनफी हाफिज़हुल्लाह, इन्हां दा एक प्रोग्राम मेरा भी मौलाना अब्दुल रशीद हिदायत साहब ने। अतीकुल्लाह सनफी साहब फरमाउण लगे, यार मैं जनाजा पढ़ाउणा, पहले मैनूं चार गल्लां करन तो मैं चले जाना। सर दा मजाक नहीं सी बोलण दी। उन्हां जदों किताब शुरू कीता, अली दा बंदा फिर उसे लैन दीयां गल्लां कहण लगे, जन्नत दे 8 दरवाजे होणे ने। किन्ने? 8। हर दरवाजे की चौगाट इन्नी चौड़ी होएगी ना जिन्ना मदीने तो सना शहर, सना यमन का शहर 2-2.5 किलोमीटर सौर बनता हो। इन्ने जन्नत के दरवाजे की चौगाट चौड़ी होएगी ते बंदे इन जा इन्ना रश होएगा, अपना कंधे ना कंधा लगदा होएगा जन्नत जाने वाले लोगों का। ते मैं पीछे बैठा था, मैनूं शरारत सूझी, उन्होंने दरवाजे में गुफ्तगू शुरू की। मैं कहा बाबा जी जे उत्थे इन्ना रश होएगा जन्नत के दरवाज़िਆਂ ते, ਅਸੀਂ ਇੰਨੇ ਰਸ਼ਵੇ ਦੇ ਲੋਕਾਂ ਦੇ ਬਟੋਰੀ ਦੇ ਵਿੱਚ ਛੱਡਦੇ, ਅਸੀਂ ਉੱਥੇ ਦਾਤ ਲਾ ਕੇ ਨਿਕਲ ਜਾਣਾ। ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਮੈਂ ਸ਼ੁਕਰੀਆ ਕਹਿੰਦਾ, ਸਾਹਿਬ ਸਾਹਿਬ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਬੋਲ ਪਏ, ਕਹਿੰਦੇ ਇਹ ਦਾਗ ਤਾਂ ਲੱਗਣਾ ਜੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਦਾਗ ਲਵਾਵੇ। ਪੱਲੇ ਕੁਝ ਨਹੀਂ, ਬਸ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸਾਡਾ ਉੱਥੇ ਇਵੇਂ ਹੀ ਦਾਗ ਨਹੀਂ ਲਾਉਂਦਾ। ਅੱਲਾਹ ਇਥੋਂ ਮੈਂ ਗੱਲ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਪਾਕ ਦਰਬਾਰ ਵਿੱਚੋਂ जो दिल चाहे ओ यार मंग ले, तेरे मंगण ते मुकनी गल सारी, भावें गुल मंग ले ते भावें खार मंग ले, बड़े रहंदे खजाने सदा उस दे, दिन रात मंग ले ते भावें रखवार छड़ के सारा जहान सजना
پیار منگ لے اللہ تھوڑے اور میرے دل دی اجڑی زمین اپنے محبوب دی محبت نال آباد فرمائے اللہ اپنے توحید نور نال ساڈے دلاں دی بستی نوں منور فرمائے آخر دعوانا